یا الہی جب تک میرے جسم میں، یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ اے الہی تو رحیم ہے، اے الہی تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے۔ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم انک حمید مجید۔ رب اعوذ بک من همزات الشیاطین ورب اعوذ بک ان یحضرون۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ربی زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ لا یخلف المیعاد۔ ان اللہ بے شک اللہ تعالی دی ذات لا یخلف المیعاد، اپنے وعدے دی خلاف ورزی نہیں کر دے۔ ومن اصدق من اللہ
اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے جو پوری کائنات دا خالق، مالک، رازق، مشکل کشا اور حاجت روائے، جو فعال لما یرید اور علی کل شیء قدیر، درود و سلام آقائے دو جہاں، پیغمبر زمان، امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز بھائیوں، دوستوں، بزرگوں، پردے دے اندر رہنے والی میری معززات ماؤں اور بہنوں، جس مقام میں ذی شان ہوں میں آج اس وقت آپ احباب دی خدمت دے اندر قرآن مجید دا ایک مقام با ترجمہ تلاوت کیتا ہے۔ یہ مقام عظیم الشان اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا تیسرا سپارے دا رکوع، 9واں سورت دا نام سورہ آل عمران اور سورت دا رکوع پہلا۔ اللہ والو، ماہ رمضان المبارک رحمتاں، برکتاں اور بخشش دا سامان لے کے ساڈے کول حاضر ہوئے۔ الحمدللہ ماہ رمضان المبارک دا اج چوتھا روزہ اور جدا ادھا دن گزر چکا ہے۔ اور تسی احباب اشتہار تو پڑھ چکے ہو، اللہ دا وعدہ سچا ہے اور یہ اندر کسی قسم دا شک اور شبہ نہیں ہو سکتا۔ میرے اور تواڈے وعدے دے اندر کمی پیشی آ سکتی ہے، لیکن رب رحمان دا جیڑا وعدہ ہے او دے اندر بالکل بھی ذرا برابر بھی کسی قسم دی کمی پیشی نہیں ہو سکتی۔ اللہ کریم نے میرے اور آپ دے نال بھی اہل ایمان اور مسلمانوں دے نال اللہ نے وعدہ فرمایا اور جدے نال بھی اللہ نے وعدہ کیتا ہے، اللہ پاک نے اپنے وعدے کو پورا کیتا ہے۔ اللہ سبحانہ و تعالی دی توفیق نال
اور اس مالک دی رحمت دے نال فوت ہون والے ابو اور امی دیاں دعاواں دا نتیجہ ہے، اور آج بھی یقیناً بہت صدمہ پہنچے ہے، لیکن اے اللہ نال اسی سارے وعدہ کر کے آئے ہیں، ایتھے آ کے بھاویں بھول جائیے۔ اے ہونی خطبے تو پہلو تقریباً 11 بجے فون آیا ہے، میرے والد گرامی انہاں دے چھوٹے بھائی ساڈے چاچا یوسف صاحب اشراق دی نماز دے اندر سر سجدے چ رکھے ہے تے اللہ نو پیارے ہو گئے۔ عزیز بھائیو، کئی سالاں تو تکلیف دے اندر آ، لیکن آپ جیسے نیک لوگاں دی جدو زیارت ہوندی ہے اور تسی بھی دعا کرو، اللہ دے کولوں بھی انشاءاللہ الرحمن دعا کرنے اللہ اپنے دین دی خاطر، اسلام دی خاطر، قرآن دی خاطر اللہ صحت دے کے اللہ قرآن و سنت دی دعوت واسطے اگر زندہ رکھی تے اللہ قرآن سناندیا رکھی، اللہ جدو موت آئے اللہ تیرا قرآن پڑھدا اس دنیا تو چلا جاواں۔ عزیز بھائیو، جتنی بھی شدت ہے روزہ نہ رکھو، صبح دا بھی میرا درس سی لیکن میں نہیں پہنچیا، اج جمعے تو بعد موڑ امنا بعد افطاری پروگرام میرے کو ٹائم لیا، میں انہوں نے بھی معذرت کیتی ہے، لیکن آپ جیسے نیک لوگاں نو کیونکہ یہ جمعہ جیڑا ہے اہل ایمان تے فرض ہے، یہ پڑھانا ہی پڑھانا سی، جمعہ پڑھا کے پھر چلے جانا ہے۔ اور دعا فرماؤ جیڑے رمضان اندر چل دیا ہویا اج ساڈے تو الوداع ہو گئے، اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے، اور اللہ سانو اے دے سیام اے دے قیام اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرما لوے۔ عزیز بھائیو، میرے جیسا طالب علم اس مقام تے بیٹھ کے اگر اللہ دے قرآن دی آیات سناندا ہے، اے سامنے کرسی تے میرے استاد محترم اور ساڈے بھائی یونس صاحب انہاں دیاں محنتاں کہ اس بچے نو قرآن پڑھانا ہے، اج ویکھ لو وہ کرسی تے بیٹھے نے اور میرے جیسا طالب علم انہاں دے سامنے بیٹھ کے اللہ دے قرآن دی آیات پڑھیے، سبق سنایا ہے۔ میں ایک طالب علم ہاں۔ عزیز بھائیو، آج انشاءاللہ الرحمن اللہ دی رحمت دے نال اور او دی توفیق دے نال او دے وعدیاں دا تذکرہ کراں گا کہ میرے رب نے کتھے کتھے وعدے قرآن اندر کیتے نے، اور جدے نال بھی اللہ نے وعدہ فرمایا، بولو رب نے وعدہ پورا فرمایا ہے۔ اور میں اور تسی ذرا غور کریے اور اپنے اللہ دے کولو مل کے دعا کریے، یا الہی جب تک میرے جسم میں، یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ اے الہی تو رحیم ہے، اے الہی تو رحیم ہے، تو کریم ہے،
تیری ذات سب سے عظیم ہے۔ آؤ نا عزیز بھائیو اللہ ذوالجلال دے کولو دعا کر لئیے، اے ویکھ لو لیکن روزہ نہیں چھڈیا، بہ کے جمعہ پڑھانا اے دے اندر دین نے سہولتاں دتیاں نے، لیکن تواڈے چہریاں دیاں زیارتاں کیتیاں نے۔ اللہ نے اپنی رحمت نال اس زبان دے اندر بیان دی قوت عطا کر دیتی ہے، بیان دی اللہ نے ہمت دے دیتی ہے۔ اللہ ذوالجلال کولو میں تواڈے لئی دعا کرنا وا، اللہ رمضان دا مہینہ جننے بھی میرے بزرگ تے ویر بھائی میریاں ماواں بہنائیاں نے، اللہ سب دیاں حاضریاں اپنے دربار اندر قبول فرما لے۔ اللہ کسے قسم دی بھی کوئی روحانی بیماری ہے، کوئی جسمانی بیماری ہے، اللہ سب نو میرے سمیت اللہ سانو روحانی بھی اور جسمانی بیماریاں کو لو اپنی رحمت نال شفا عطا فرما دے۔ اللہ ذوالجلال نے میرے تو اڈے نال بھی وعدہ کیتا ہے۔ اللہ نے کی وعدہ کیتا ہے، اے میرے بندو میں رب العالمین نے تو اڈے نال وعدہ کیتا ہے، تسی رمضان دے روزے رکھو، قیام کرو، نماز پڑھو، قرآن دی تلاوت کرو، ذکر اذکار کرو، میں رب دا وعدہ اے وے میں توانو جنت بھی دیاں گا تے ایسے دروازے وچوں گزاراں گا جدا نام باب الریان ہے۔ باب الریان اے روزیاں والا دروازہ، باب الریان اے اللہ دا میرے تو اڈے نال وعدہ ہے۔ اللہ اسی تے کمی پیشی کر جانے انسانا، اللہ سونیا تیرا وعدہ اے وے کہ میں اپنے بندیاں نو باب الریان دا داخلہ عطا کراں گا۔ اے میرے بندو گل اے وے رمضان المبارک دا بابرکت مہینہ اتنا عظیم بنایا ہے، ایسے بھی چہرے توانوں نظر آؤں گے کہ جڑے 11 مہینے کدی آئے نہیں لیکن رمضان وچ آ جاندے نے تے اللہ فرماندے نے او تسی آ گئے ہو تے مل کے دعا فرماؤ، اللہ جڑے آ گئے نے اللہ انہاں نو پکیاں کر دے۔ کیوں؟ اے رمضان المبارک ایک بہت بڑی تربیت ہے اللہ دے فضل و رحمت دے نال۔ پھر ایسے ایسے بھی نے، یقین جانو واقعات سنے نے، گلاں ملیاں نے کہ ایسا بندہ جن نے کدی نماز ہی نہیں پڑھی، جن نے کدی روزہ ہی نہیں رکھیا، فیکٹری دا مالک ہے، کارخانے دا مالک ہے، آندہ اللہ نے سب کچھ دیتا ہے، منو کی لوڑ ہے، لیکن مزدور کم کرن والے اے رمضان دا مہینہ جے اللہ دی قسمیں انہیں بار بار آنا پتہ نہیں اگلے سال ساڑھے وچوں کنے کنے نہیں رہنا۔ دعا کرے اگر اللہ ساڑھی زندگی دے اندر اے بار بار مہینہ نصیب فرما دے۔ آؤ نا میرے ویر میں اپنی گل شروع کراں اللہ ذوالجلال کی آمدن ان اللہ لا یخلف المیعاد۔ لوگوں میں اپنے وعدے دی خلاف ورزی نہیں کردا اور واقعہ دانی رب دے ساڈے نالوں کئی گنا زیادہ اپنے وعدے دیاں پاسداریاں کردا ہے۔ اللہ سانو بھی اپنے رب دا وعدہ دے کے سانو مسلمانانو سانو کلمہ پڑھن والیانو اللہ جدے نال بھی وعدہ کریے، اللہ وعدہ وفا کرن دی، وعدہ پورا کرن دی توفیق عطا فرما دے۔
ہوئے عزیز بھائیو قرآن دے قیمتی موتی چن کے لے کے آیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم پروانے قرآن دے اور رب نے کتھے کتھے وعدے فرمائے نے اللہ فرمان دے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن لوگوں اس قرآن نو اللہ نے رمضان دے مہینے دے اندر نازل فرمایا ہے واہ قرآن میں تیری عظمت تو صدقے تے قربان جاواں اللہ ذوالجلال نے اس قرآن نال بھی وعدہ کیتا ہے اس کتاب نو بار بار پڑھیا کرو یقین جانو اے رمضان المبارک دا بڑا ہی پیارا ذکر ہے اے رمضان المبارک دا بڑا پیارا رب نال رابطے دا ذریعہ ہے سارے بھائی توجہ نال اج پوری توجہ کرے اج ٹائم جاندے دا پتہ نہیں لگدا اللہ اے دیاں رونقاں مسجد محمد الرسول اللہ دیاں گرد و نواح تو قرآن و سنت دے پروانے اللہ میں پچھلے جمعے کیا سی کہ آپ بھی آیا جے اپنے بھائیاں نو بھی دعوت دے آجے تے واقعی نظر آ رہے ہیں احباب خود بھی آئے نے تے اگے بھی پیغام دیتا ہے اللہ صرف قادی دعوت ہے تیرے قرآن دی دعوت ہے اللہ کیڑا پیغام ہے تیری نبی دی سنت دا پیغام ہے اللہ صرف اے دل ہے اللہ جب تک زندہ رکھی تے اپنی توحید تے قائم رکھی اللہ جدو موت دا جام آئے تے اللہ اپنی توحید تے اپنا قرآن سنان دیا ہی آئے مرنا تے ہے وے کوئی شراب پیندہ مر جاندہ ہے اوہ مرنا تے ہے وے کوئی ٹرک تھلے آگے مر جاندہ ہے لیکن قرآن جیسی پڑھ دیا موت آ جائے اے موت بڑی عزت عظمت والی ہے اللہ پاک نے اس قرآن دے نال بھی وعدہ فرمایا ہے تسی آنکھو گے لکھے آگی تھے وے اے رب دا قرآن تے 14 سپارہ میں قرآن صرف پڑھنا برکت دی طور تے اللہ دا قرآن میرے سامنے آ رہے ہیں استادہ نے پڑھایا تے میں اللہ دے قرآن محبت نال پڑھنا اللہ فرمان دے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ عرش والے رب نے قرآن دے نال وعدہ کیتا ہے اے قرآن میں تینوں نازل کیتا ہے تے آمنہ دے لال جناب محمد اور رب جیسا داتا کوئی نہیں تے بولو مصطفیٰ جیسا آقا کوئی نہیں اللہ اللہ نے اللہ سونے تو ساڈا داتا تے سانو خالص اپنی عبادت دی توفیق دے دے اللہ سونے سانو ایسا آقا دیتا ہی جیڑا ہر انسان دی رہبری تے رہنمائی کرنے والا ہے اس پیاری ذات تے اے پاک کلام نازل ہوئے آئے اللہ فرمان دے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ فرمان دے لے اے قرآن میں تیرے نال وعدہ کر رہا ہوں تینوں میں نازل کیتا تے اپنے سونے حبیب تے نازل فرمایا ہے تے میں تیریاں حفاظتہ کرانگا اوہ اللہ دی قسمیں آج تو 1500 سال پہلے میرے محبوب تے نازل ہوئے آئے اللہ دی ذات نے ادوں بھی حفاظتاں کیتیاں نے تے بولو اس قرآن دیاں قیامت تک رب نے حفاظتاں کرنیاں نے
کیونکہ رب دا وعدہ ہے، عرش والے رب دا وعدہ ہے۔ یقین جانو میں طالب علم نے موضوع دا انتخاب تے کر لیا، پھر میں سوچی پہ گیا اللہ تیرے وعدے دیاں گلاں تیرے قرآن وچوں لب کے بیان کرنیاں نے۔ میں پورا ہفتہ تواڈے لئی محنت کر کے آیا، اللہ میرے جوان بھائی بھی تے بزرگ بھی، لیکن رمضان دیاں بہاراں ایسیاں نے، رمضان دیاں محبتاں ایسیاں نے، رمضان دا پیار ایسا ہے، تسی تے تھے سن دے ہو۔ اج دا پیغام جیڑا نا پیغام محمدی تے توانوں سنایا جائے گا، تے حباب نو دعوت دیا جے لوگوں اللہ دے قرآن چوں بیان کی دائے کہ رب دے وعدے اللہ دی قسمیں اتنے عظیم نے، میرے تواڈے وعدے جیڑے نے او دے وچ فرق تے آ سکدا ہے، لیکن رب دے وعدے وچ فرق نہیں آ سکدا۔ دیکھ لو نا قرآن دے نال مخالفت کرنے والے اپنی کوششاں دے اندر نے اے جذبہ ملیا تے یقین جانو تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دی وجہ تو ملیا۔ یہ اللہ نے توفیق دیتی ہے، منبر تے آن تو پہلو ہی اے سینے دی درد دعا فرماؤ اللہ اپنے قرآن دی محبت دی وجہ تو اس درد نو ہمیشہ لئی اللہ صحت وچ بدل دے۔ اللہ اللہ میرے ول ویکھے آجے اور توجہ کرے آجے۔ عزیز بھائیو، ہر دور اندر آج بھی قادیانی پوری کوشش دے اندر ہے، وہ کر کر قرآن پہنچا رہے ہیں، مفت قرآن پہنچا رہے ہیں، لیکن اس قرآن نو مومن چھڑ سکدا اے جیڑا قرآن محمد مصطفیٰ تے نازل ہویا ہے، پاویں کوئی سنی ہے، پاویں کوئی دیوبندی ہے، پاویں کوئی اہل حدیث آندا ہے، اے رب دا کلام ہے، اسی اے دے تے آنچ نہیں آن دے آنگے، اے تے اپنی اپنی محبتاں نے، لیکن او تے عرش والا رب بیٹھا ہے جنہیں کیا ہے وعدہ کی دائے، اے قرآن میں تینوں نازل کی دے میں ہی تیریاں حفاظتاں کراں گا۔ ویکھ لے دلی دا چونکی ایک عیسائی جیڑا انجیل نو جیڑا مسالہ لا کے تے مسلماناں دے کولا جاندا ہے، آندا او مسلمانوں تسی آندے ہو ساڈا قرآن سجائے، آؤ نا ذرا او تے مسالے لا کے آیا ہے نا۔ ہن بھولے بالے مسلمان اللہ دی قسم علماء دی قدر کریا کرو، انہاں دی خدمت کریا کرو، لوگ تے کنجران دی بڑی خدمت کر دینے، گلوکاران دی بڑی خدمت کر دینے، انہاں دیاں حفاظتاں واسطے کئی کئی پہرے دار ہوندے نے، دنیا دی دولت انج ورسائی جاندی ہے جی میں آسمان تو بارش نازل ہوندی ہے۔ یار تسی آندے ہو قرآن پڑھن والے دی جڑی ہے جتی بھی ٹوٹی ہونی چاہیے ہے، او دا لباس بھی پھٹیا ہونا چاہیے ہے، اسی طرح طرح دیا گلاں سنا دینے ویکھ لینا اللہ ذوالجلال دی قسم قدر دا اودوں ہی پتہ چلدا ہے جدوں اے نعمت کول موجود نہ ہوئے۔ ہن سارے مسلماناں دے سامنے دلی دے چوک اندر اس عیسائی تے پادری نے اعلان کیتا ہے، آؤ مسلمانوں تسی جو آندے ہو ساڈا قرآن سچا ہے، اج جدی کتاب سچی ہے میں بھی انجیل سٹ دینا وا، تسی بھی اپنا قرآن جڑا اگ وچ سٹ دے ہو، تے جدی کتاب بچ گئی او سچا ہے، تے جدی کتاب سڑ گئی او جڑا جھوٹا ہے۔ اللہ اللہ مسلمانہ دی نظر جڑی ہے رب دے
वली ते बईए ओ केड़ा भरवा आंदा है ओ सुन्नियो दियो बंदियो ते वाबियो ना अपने अंदर तफरका डाले आजे अल्लाह दी कसम कुरान कहंदा जे वातसिमू बिहब्लिल्लाहि जमीआ वाला तफरकू ओ सारे कुरान नू मनन वाले हो सारे मुस्तफा दे फरमान नू मनन वाले हो खुदा रा कुरान भी साडा एक मुश्किल कुशा भी साडा एक ते रहबर ते रहनुमा आमिना दा लाल भी एक खुदा रा क्यों झगड़े पाए जे काफर दियां कोशां ने मुसलमानां नू पाड़िया जाए मुसलमानां दे अंदर दड़ाड़ा पेश कीतियां जान लेकिन असी मुहब्बत करनी है मेरी अहले सुन्नत दे नाल प्यार और दिली मुहब्बत है मेरी मुहब्बत जेड़ी है देवबंदियां दे नाल है क्यों मेरे वीर सानू अल्लाह ने कुरान मुसलमानां नू एक अता कीता है वखरा वखरा नहीं दिता सैयद अब्दुल अजीज देलवी रहमतुल्लाह अलैह जा मदरसे च जाके अर्ज की दी अल्लाह दे वली जी इंज इंज जेड़ा पादरी ने साडे नाल गल कीती है आंदे ने परेशान होने की लोड़ कोई नहीं अल्लाह दे वली जेड़े हुंदे जे ना और तुहानू पता ही नहीं अल्लाह दे वलियां दा की मुकाम ते की शान है और तुसी ते काल में दीन दी कारी कुरान दी इज्जत नहीं करदे और जेड़े उलमा और कुरान कारी कुरान दी गीबता चुगलियां करते ने अल्लाह दी कसम उठा के कहना वा उन्हां दियां औलादां भी वालिदैन दियां फरमा बरदार नहीं जे रहिंदियां इन्हां लोगां दी कदर करया करो ओए छुप के खिदमत करया करो ते रज के खिदमत करया करो आ वेख लो ना सैयद अब्दुल अजीज देलवी रहमतुल्लाह अलैह कुरान नाल प्यार किन्ना आके आंदे ने और पादरी 10 की रौला पाया ही आंदा शाह साहब तुसी आ गए हो आंदे ने हाँ मैं आया क्यों मेरी रियाया मेरी आवाम मेरे को आई है ते मैं तेरे नाल गल करना वा आ वेख लो रब दे वादे सच्चे जे ते अल्लाह दे वली की आंदे ने ओ तेरी किताब दी तेरी नजर विच इज्जत साडी कुरान दे नाल इन्नी मुहब्बत है असी ते जमीन ते एक सफा भी जमीन ते नहीं डिगन देंदे आंदे ने ओ जालमा आ ना जरा तू अपनी किताब नू सीने नाल ला के ते अग विच उतरा मेरा चैलेंज ही मैं कुरान नू सीने नाल ला के अग विच उतराउना वा ते जेड़ा किताब समेत बच गया बोलो ओ सच चाहे ते जेड़ा किताब समेत सड़ गया ओ जेड़ा झूठा है ते आंदा शाह साहब तुहाडे नाल गल वो आंदे ने इन्हां नूं ते पता ही नहीं शारां नूं इलम है शारी कुरान दी बेअदबी नहीं जे कर दे ओ शाह जी कुरान नाल मोहब्बत कर दे नाल कुरान मोहब्बत कर ले जो रब दी किताब प्यारी मार उडारी तू जन्नत जावे ते हो जाई फजल गफारी शाह जी की करते ने पढ़ बिस्मिल्लाह लाया सीने पाक कुरान प्यारा आंदे ने आ जा हुण उन्हें दौड़ ला दी आंदा शाह जी मैनू पता हुंदा ते मैं अपने आप दे भी जेड़ा वो मसाला ला लैंदा कुरान सच है
قرآن دا ایک ایک حرف جیڑا ہے سچ ہے تے اللہ نے جیڑا قرآن نال وعدہ کیتا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماندے نے قرآن میرا تیرے نال وعدہ حفاظتاں میں رب العالمین نے کرنیاں نے۔ اللہ اللہ و سبحان اللہ۔ آئیے نظرہ میرے ویر میرے بھائی میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اور جڑے قرآن دے مخالف نے نبی پاک دے مخالف نے مکے والیاں نے میرے نبی نو مجبور کر دیتا ہے۔ اللہ دے نبی اللہ دے حکم دے مکہ چھڑ دیتا ہے مدینہ طیبہ جا رہے نے تے پیچھے مڑ مڑ ویندے نے اے تے آمینہ دے لال جے اے تے رحمت للعالمین جے اے تے امام اعظم جے ساڑھے جیسا عام مسلمان جیڑا ہے او تے بیت اللہ دیاں محبتاں تے بیت اللہ دیاں پیار جیڑا ہے جیڑا ایک وری ویکھائے اونوں چیتے رہندا ہے بھاویں اپنے گھر وچ بیٹھا ہے پاکستان اندر بیٹھا ہے۔ واہ سبحان اللہ۔ میرے پیغمبر نال رب نے وعدہ کیتا ہے تے میرے تیرے نبی نو اپنے رب دے وعدے دا پکا یقین ہے۔ 8 سالاں دے بعد پھر اللہ ذوالجلال نے فاتح مکہ بنا کے بھیج دیتا ہے۔ اللہ فرماندے نے ان الذی فرض علیک القرآن ان الذی فرض علیک القرآن لا ادوگ۔ اللہ ذوالجلال نے اپنے مصطفیٰ نال وعدہ کیتا سونیا میں تیرے نال وعدہ کر رہا میں تانوں دوبارہ مکے وچ داخل کراں گا انیاں عزتاں تے انیاں عظمتاں نال داخل کراں گا۔ میرے ویر ویکھ لو نا جدو یاد مکے دی آندی ہے او جدو یاد مکے دی آندی ہے دل میرا ڈب ڈب جاندا ہے جدو یاد کعبے دی آندی ہے دل میرا ڈب ڈب جاندا ہے۔ اگ ہجر و فراق چ جل جل کے مینوں رہ کے تڑپاندا ہے پاویں بیٹھا میں پاکستان اندر پر او تھاواں ثابت عام اندر۔ 14.5 ذوالفقار نو پوچھو ماشاءاللہ اے بھی عمرہ کر کے آئے نے بیٹھے مسجد محمد الرسول اللہ جنے تے ساریاں تھاواں ایتھے یاد نے۔ حاجی عرب پٹی صاحب نو پوچھ لو بھائی شوکت نو پوچھ لو بھائی یونس صاحب نو پوچھ لو پاویں بیٹھا میں پاکستان اندر پر او تھاواں سب دے عام اندر جدو یاد کعبے دی آندی ہے جدو یاد کعبے دی آندی ہے دل میرا ڈب ڈب جاندا ہے جدو یاد کعبے دی آندی ہے جتھے وانگ دیوانیاں پج پج کے گھر رب دے کیتا رج رج کے اللہ اللہ اے اللہ دے گھر نال محبت ہے لک لک کے نالے بج بج کے کیتے طواف میں رج رج کے جدو یاد مکے دی آندی ہے دل میرا ڈب جاندا ہے۔ اللہ رمضان المبارک دا مہینہ برکتاں والا رحمتاں والا اور بخشش والا اللہ جننے بھی قرآن و سنت دے پروانے آئے نے اللہ رمضان اندر ہی مکے مدینے دا مسافر بنا دے۔ اللہ دیاں رحمتاں چ کمیاں کوئی نہیں ساڈے منگن اندر تے دیر ہو سکتی ہے
لیکن رب رحمان دے دین اندر فرق نہیں آ سکدا۔ میرے تواڈے نال وعدہ کیے میرے بندے ہو تسی 5 ٹائم نماز پڑھو، رات دا قیام کرو، رمضان المبارک دے روزے رکھو تے میں تانوں باب ریان عطا کر دیاں گا۔ واہ سبحان اللہ۔ اللہ فرماندے نے ان اللہ لا یخلف المیعاد۔ رب دا وعدہ جیڑا ہے اے سچا ہے اور پکا ہے۔ میرے تواڈے وعدے وچ کمزوریاں نے، رب دے وعدے وچ کمزوری ہو سکدی نہیں ہو سکتی۔ ویکھ لو اللہ ذوالجلال نے ایک بی بی نال وعدہ کیتا ہے اور ٹائم جاندے دا پتہ نہیں لگدا، رحمت و برکات دا مہینہ ہے اور مینوں امید بھی ہے تانوں ٹائم ود بھی دتا جائے، لیکن تسی بھی محبت نال سنو گے کہ اللہ دے وعدے سچے نے۔ اللہ سانوں بھی جویں رب دے وعدے سچے نے، اللہ مومن تے مسلماناں نوں بھی اپنے وعدیاں دی پاسداری کرنے دی اللہ توفیق عطا فرمائے۔ ویکھ لو ایک بی بی نال اللہ نے وعدہ کیتا ہے اور بیبیو تے بیبیو تسی بھی سنو، تسی آکھو گے لکھیا کیتھے وے؟ اللہ دی قسم قرآن دا سپارہ ہے تے 20 سپارہ ہے تے رب دا قرآن ہے۔ میرے تے شک ہوئے کر جا کے ترجمے والا قرآن لے لیا جے، ادھے رکوع تو زیادہ جیڑا تفسیر لال اس بی بی دا تذکرہ کیتا ہے۔ اللہ فرماندے میں وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعْهُ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَعَلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ ویکھ لو بی بی نال وعدہ فرمایا ہے اے اللہ ذوالجلال نے جناب موسیٰ علیہ السلام نو جدو فرعون نے اعلان کر دیتا ہے کہ موسیٰ نو پیدا ہون دینا، اللہ دا وعدہ اے وے کہ میں موسیٰ نو پیدا کر کے رہنا ہے۔ اللہ اللہ پھر جیڑا قتل والا سالے انہیں کئی بچے قتل کر دیتے نے، قرآن نے بیان کی دائے کہ اللہ ذوالجلال والاکرام نے پیدا فرما دیتا ہے تے کنا سونا بیٹا ہے، چاند نالوں بھی زیادہ حسین ہے اور نبی بولو ہندائی سونا ہے، نبی نبوت دا سونا، نبی کردار دا سونا، نبی گفتار دا سونا۔ مسلمانوں لڑائیاں کا دیاں نے، اسی تے سارے مسلمان آج مسجد نکلن تو پہلے پہلے سمجھ کے لے جانا اساں لڑائیاں نہیں کرنیاں، اساں آپس اندر اختلاف نہیں جے کرنے۔ اور ویکھ لو نا اللہ ذوالجلال والاکرام نے قرآن اندر کیا ہے فَالْتَقَطَهُ آلُ فِرْعَوْنَ لِيَكُونَ لَكُمْ عَدُوًّا وَحَزَنًا إِنَّ فِرْعَوْنَ وَهَامَانَ وَجُنُودَهُمَا كَانُوا خَاطِئِينَ وَقَالَتِ امْرَأَتُ فِرْعَوْنَ قُرَّةُ أَعْيُنٍ لَّكَ لَا تَقْتُلُوهُ عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔
اے رب العالمین دا قرآن کہہ رہا جے اللہ دے وعدے سچے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے نی موسیٰ دی ماں میرا تیرے نال وعدہ ہے وے اللہ اے بچہ میں تینوں دے دیتا ہے تے اس بیٹے نوں جدوں کوئی فرعونی گروہ آئے نا فرعونی لشکر آئے تے تو کی کرنا ہے انہوں صندوق وچ بند کر کے تے دریا دے سپرد کر دینا ہے اپنی بیٹی نوں کہہ دینا ہے میں قرآن میں چاجی پڑھ رہا سا کہ اپنے ویر نوں ایڈی جیڑا گہرائی نظر نہ ویکھے انج کے ایویں انجان کوئی جا رہے ہے اے صندوق دے سپرد کر دینا تیرا غم میں تے واپس تیری چولی وچ پا دینا میں رب دا غم میں نی موسیٰ دی اماں میرے وعدے انو بولائی نہ میں تیرے نال وعدہ سچا بیا کرنا وا تے تیرے کل آئے گا میرا تیرا پتر ہی نہیں ہوئے گا بلکہ میں رسول بنا دیاں گا۔ واہ سبحان اللہ اللہ تیری عظمتہ تو تیرے وعدیاں تو میں صدقے تے قربان جاواں اللہ اے دوست بزرگ محبت نلائے نے میں اپنی گل مختصر کردا جاواں اللہ ذوالجلال والاکرام دی قسمیں بہن جیڑی ہے پیچھے پیچھے چل دی ہے فرعون دے محلہ گل اے صندوق کھڑا ہو جاندا ہے تے سپاہیاں نے صندوق کڈیا تے ویچوں ویکھیا تے چان نالوں سونا بچہ نظر آیا تے بیوی کی آندی ہے آسا این فانا او نتاخذہو تو ہمیں پتہ ہے گورنمنٹ ڈادی ہوتی ہے ہمیں بولو نہ بولو اور بیوی بڑا کچھ کرا لیندی جے بیوی ہوئے فرعون دی گھر والی کی آندی ہوندہ میں قتل کرنا ہے منو لگدا ہے وہی بچہ ہے دے بدلے چینے قتل کیتے نے انہیں کہا تینوں نظر نہیں ہوندہ ایڈا سونا بچہ مارن تے دل کردہ بولو مارن تے دل کردہ حفاظتہ کنے رب نے وعدہ کیتا ہے ایک یہ کہ موسیٰ علیہ السلام چکے آوی ہے تے چمے آوی ہے تے چٹے آوی ہے پیار کیتا ہے ان وعدہ کیے کہ موسیٰ دی ماں دودھ بھی تیرا ہی پیوے گا بڑیاں بڑیاں دائیاں مگوائیاں کہ لو جی شاہی مالچوں تنہا بھی مل جائے گی وظیفہ مل جائے گا اللہ ذوالجلال نے آرڈر کیتا موسیٰ کسے دا دودھ پینا ایک دسیا کہ ایک بی بی شاید او دا دودھ پی لوے تے جدوں موسیٰ دی امی آئی ہے تے اللہ نے آرڈر کیتا ہے موسیٰ دودھ پی لو تو آڈی ماں آ گئی ہے ایتھے کیے ایتھے نہ حرام دا ککڑ او بھی حضم ہے کٹا بھی حضم بکرا بھی حضم اب دیکھ لو موسیٰ علیہ السلام جیڑا ہے اپنا حق جیڑا ہے رب نے اشارہ کر دیتا ہے کسے دا دودھ نہیں اپنی امی دا دودھ پی رہے اللہ تے پھر اللہ نے عزتہ نال انہوں نے کہا میرے کو ٹائم کو نہیں انہوں نے کہا بی بی ایتھے آ کے دودھ پلا لے کریں انہوں نے کہا میرے کو ٹائم نہیں میرے ہور بھی بچے نے منو کم کاجے تو آمدے نے کار لے جا دودھ بھی تم پلائیں تے تنخواہ بھی ساڑھے کو لے لئی اللہ ذوالجلال کی آمدے نے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے وعدے کنئی سچے نے رب العالمین دا وعدہ کنئی سجائے آؤ عزیز بھائیو اللہ ذوالجلال نے نبی موسیٰ دی مان الوعدہ فرمایا ہے تے اللہ ذوالجلال نے اس وعدے نو پوریاں کر دیتا ہے تے اللہ دا قرآن کی آندہ ہے اللہ فرماندے نے اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَعَلُوهُ من المرسلين
موسیٰ دی اماں میں وعدہ کیتا ہے تے گالے وے میں لٹاواں گا تے رسول بنا کے لٹاواں گا۔ اللہ دی قسمیں پھر اللہ نے عزتاں تے عظمتاں دتیاں نے تے اللہ تائیں کہندے نے انک لا تخلف المیعاد۔ لوگوں میں اپنے وعدے دی خلاف ورزی کردا، اج تساں اللہ دے وعدے سچے سنے نے، ہلے درجنوں آیات لیکن وقت جاندے دا پتہ نہیں لگدا۔ اللہ تمام دوستاں بزرگاں دی پائیاں دی محبت پیار، مینوں امید ہے کہ انشاءاللہ آئندہ جمعے پہلے بھی آؤ گے تے ایک ایک نال لے کے آؤ گے، کہو انشاءاللہ۔ اور میری ماواں بہناں بھی آپ بھی آؤں گیا تے اپنی سہیلیاں بھی دعوت دیں گیا۔ کیوں؟ قرآن و سنت دی دعوت ایڈی میٹھی ہے، ایڈی پیاری ہے، جیڑا دل لا کے سندا ہے اللہ دی قسمیں اللہ دے سینے چ قرآن دی محبت پیدا فرما دیندا ہے۔ اللہ منوں تانوں قرآن و سنت کو سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔